سن قصیدہ میرے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا سنیا دے رہبر حق دے ولی دا دوست کون سیدنا علی المرتضی کہ جس جات من کے اے شیر بجدا لشکر کفر دا فل فور بجدا ہے جس جات من کے اے شیر بجدا لشکر کفر دا فل فور بجدا لشکر کفر دا فل فور بجدا انمول ہیرا میرے نبی دا صرف علی والے بولے ہے انمول ہیرا میرے نبی دا ہے شیر بے مثل ذات جلی دا آسن قصیدہ میرے علی دا جو کہتا ہے کہ ہم علی والے علی ہمارا وہی پڑھے آسن قصیدہ میرے علی دا آسن قصیدہ میرے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا اس جھوٹے کو کیا پتا علی کون ہے سچ کی سفید کو سچ کی بات سنے پتا چلے کون ہے علی میں رتبے نرالے میرے مرتضی دے بڑھ گھوٹ آگے گھر مصطفیٰ دے ہے رتبے نرالے میرے مرتضی دے بڑھ گھوٹ آگے گھر مصطفیٰ دے بڑھ گھوٹ آگے گھر مصطفیٰ دے وہ کتنا سہانا منظر خوشیدہ ہے رتبے نرالے میرے مرتضی دے بن گھوٹ آوے گھر مصطفیٰ دے کتنا سہانا منظر خوشیدہ شوہر علی ہے آقا بخیدہ کتنا سہانا منظر خوشیدہ شوہر علی ہے آقا بخیدہ شوہر نبی دی اولاد لیدہ آسن قصیدہ میرے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا سنیا دے رہبر حق دے ولی دا کہتے ہیں سیدنا صدیق اکبر سیدنا عمر سیدنا عثمان یہ سیدنا علی سے دور تھے غلط کہتے ہیں ان کی بات نہیں کرتا میں خود سیدنا علی کی بات کرتا ہوں سیدنا علی فرماتے ہیں عثمان تیرے قرضے لگے سا احسان تیرے واپس کرے سا کوئی احسان ہن تے میرے سیدنا علی المرتضی آنکھ دے پین